عليكم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبو اور عزیز ساتھیو، اج دا پروگرام جس دے اندر تسی حضرات تشریف فرما ہو، اللہ دے حضور درد دلنا اے دعا فرمانا کہ اللہ ساڈے سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور جس شوق، ذوق اور محبت دے نال اس پروگرام دا اہتمام و انتظام فرمائے محترم جناب اجمل بھٹی صاحب اور قاری شامت صاحب اور دیگر
انہاں دے رفقاء اللہ انہاں دی اس محبت نو کوشش نو کاوش نو اپنے دربار اندر شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ رب العالمین نے جدوں انسان نو پیدا فرمایا تے او دی رہنمائی واسطے اپنے انبیاء علیہ السلام دا سلسلہ بھی شروع فرمایا۔ ہر نبی اپنے اپنے دور دے اندر اپنی امت نو سمجھاندا رہا، اونا دی رہنمائی کردا رہا۔ رب العالمین دی طرفوں نازل کردا احکامات اونا دے سامنے رکھدا رہا۔ سب تو آخر رب العالمین نے آمینہ دلال علیہ السلام نو مبعوث فرمایا۔ آپ بھی اے ہوئی ذہن اور اے ہوئی مشن لے کے آئے کہ ایسے انداز دے نال امت دی رہنمائی فرمائی جائے، ایسے انداز دے نال امت نو گائیڈ کیتا جائے کہ او جہنم کولو بچ جان اور رب دی جنت دے وارث بن جان۔ اور اے دے نال پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے رحمت للعالمین بھی بنایا۔ آپ جہان والیاں واسطے رحمت بن کے آئے نے۔ آج دے اس گفتگو دے اندر میں صرف چار چیزاں دا تعارف اور چار چیزاں دا ذکر کرنا چاہنا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اپنا تعارف قرآن دی زبانوں کروایا ہے۔ قرآن دا تعارف قرآن دی زبانوں کروایا ہے۔ کعبۃ اللہ دا تعارف قرآن دی زبانوں کروایا ہے اور آمینہ دلال علیہ السلام دا تعارف قرآن دی زبانوں کروایا ہے۔ جدو اپنی ذات دا تعارف کروایا تے اعلان فرما دیتا، آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، مصطفیٰ علیہ السلام تے قرآن دا نزول ہو رہے ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام و سلام، سونے اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو، رب العالمین اپنی ذات دا تعارف کروان دینے پہ تے قرآن دی ابتدا ہو رہی ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دا مقام رب العالمین اپنی ذات دا تعارف کروا رہنے، قرآن دی ابتدا ہو رہی ہے۔ فرمایا الحمد للہ رب العالمین، دس اے لوگو میں رب العالمین، اور کیڑا میرا رب العالمین، کنو خدا آکھیا جاندہ ہے۔ رب العالمین ایک اور مقام تے اپنا تعارف کروان دینے پہ فرمایا ہوا الاول والآخر الظاہر والباطن، رب العالمین اپنا تعارف کروان دینے پہ قرآن دی زبان تعارف کروان دینے پہ ایک اور مقام تے نا
رب نے اپنا تعارف انج کروایا ہے، فرمایا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ، اسپیکر سیٹ کرو یار، گلا بہت کھچ، لا تاخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیط بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض. اپنا تعارف کرواندے نے پے کہ میں او ذات جنوں نیند وی نہیں آوندی تے اونگ وی نہیں آوندی، اور میری کرسی زمین و آسمان نالو بڑی. اسی تے انسان جو ہے بھوک بھی لگتی ہے، پیاس بھی لگتی ہے، سو بھی جانے ہاں. حضرت موسیٰ علیہ السلام نے نا سوال کیتا عرشاں والے، تہانوں نیند نہیں آوندی؟ فرمایا اے موسیٰ دو شیشے دے گلاس پکڑ لے، انہاں دے اندر پانی بھر لے تے کھڑا ہو جا. ہن اللہ دے پاک نبی ہاتھ دے وچ گلاس پکڑے نے، شیشے دے گلاس نے تے پانی وچ بھریا ہویا، اج کھڑے نے اچانک نیند آئی، دوویں گلاس آپس وچ وج کے تے ٹوٹ جاندے نے. عرشاں والے اے تیرے نبی موسیٰ نوں تے نیند آ گئی ہے. فرمایا اے میرے نبی موسیٰ، جویں تینوں نیند آ جان دی وجہ کر کے اے دوویں گلاس آپس وچ وج کے ٹوٹ گئے نے، اگر مینو نیند آ جائے تے زمین و آسمان وی آپس وچ ٹکرا کے تباہ و برباد ہو جاؤں. تعارف کرواندا ہے اللہ لا الہ الا ہو الحی القیوم، او جڑا ہمیشہ تو ہے تے جن ہمیشہ رہنا. اور رب العالمین دا تعارف ذرا غور کر دے جانا، او میرا مالک ہے جو چاند ہے دنیا دے اندر پیدا فرماندا ہے. رب کسے نو خوبصورت بنا دےوے تے او دی مرضی ہے، بد صورت بنا دےوے تے او دی مرضی ہے. رب کسے نو کم عقل پیدا فرما دےوے تے او دی مرضی ہے، لتاں تو معذور پیدا فرما دےوے تے او دی مرضی ہے. یخلق ما یشاء، جو چاہندا ہے پیدا فرماندا ہے. اونوں کوئی پوچھن والا کوئی نہیں، اونوں کوئی اے کہن والا کوئی نہیں. مالکا اے تو کیتا ہے تے کیوں کیتا ہے، اونوں کوئی سوال کرنے والا کوئی نہیں. مولا فرماندے نے ہے او اپنی مرضیاں والا، کون ہے او اپنی مرضیاں والا، جو چاہے سو کردا، بنا شریکوں کلائی وارس، وارس کل امردا. اور بادشاہانوں تختوں سٹے، اور بادشاہانوں تختوں سٹے تے پل وچ کرے ورانہ، او کتے آجزا تے مسکینہ تائیں، او دے دیوے تخت شہانہ.
اختیار جو او دے چل دین اپنا تعارف رب العالمین کروا رہے نے الحمدللہ رب العالمین دسیا اے لوگو میں رب العالمین تے دوجا تعارف جیڑا میں کروانا چاہنا وا رب نے دوجے نمبر تے قرآن دا تعارف کروایا تے قرآن دا تعارف بھی قرآن دی ہی زبانوں کروایا فرمایا انہو فرمایا انہو الا ذکر للعالمین فرمایا قرآن ذکر للعالمین جنج اپنا تعارف کروایا نا کہ میں رب العالمین میں رب العالمین دو جہانا دا مالک ہاں انج قرآن دا بھی تعارف کروایا فرمایا ان ہوا الا ذکر للعالمین فرمایا قرآن ذکر للعالمین کیڑا ذکر رب العالمین نے نازل فرمایا جدیاں حفاظتاں وی رب العالمین نے آپ اٹھائیاں نے فرمایا انا نحنو نزلنا الذکر و انا لہ لحافظون فرمایا اساں ذکر نو نازل فرمایا اور اسی ایدی حفاظت کرنے والے ہاں جاؤ دنیا تے چکر لگاؤ آسمانی کتاباں جتنیاں نے اونے دے منن والے نے او دے اندر تبدیلیاں کر دیتیاں او دے اندر چینج کر دیتا قرآن ایک رب دی نازل کردا ایسی کتاب ہے جدی حفاظت دا ذمہ خود رب العالمین نے فرمایا ہے اور قیامت تک اے دے اندر کوئی چینج کر سکدا اے دے اندر کوئی تبدیلی نہیں کر سکدا کیونکہ رب العالمین خود اس بات دا اعلان فرما رہے نے فرمایا انا نحن نزلنا الذکر و انا له لحافظون فرمایا اساں ذکر نازل کیتا ہے اور اسی دی حفاظت کرنے والے ہاں میرے بھائی میرے برادر کنج دا ذکر نازل کیتا ہے جنوں ایک جدا ایک حرف پڑھیا رب دس نیکیاں عطا فرما دیندے نے میرے آقا علیہ السلام فرما دینے قرآن دا ایک حرف پڑھیا اللہ دس نیکیاں عطا فرما دینے مثال دے طور تے ایک بندہ پڑھتا ہے الف لام میم تین حرف نے الف الگ حرف ہے میم الگ حرف ہے لام الگ حرف ہے جیڑا بندہ الف لام میم پڑھتا ہے رب العالمین اونوں تین نیکیاں عطا فرما دیندے نے کتنا آسان طریقہ ہے کتنا سوکھا ذکر ہے جنوں ایک جدا ایک لفظ پڑھیا تین نیکیاں مل جاندیاں نے عرشاں والے تو کیسا ذکر نازل فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ قرآن پڑھدا ہے ایک قاری قرآن دا ماہر قرآن دا خوبصورت آواز دے اندر قرآن پڑھ دا ہے میرے آقا فرمان دے نے اینو تیرا با عجر عطا فرمانے گے اینو تیرا با عجر دین دے نے تے ایک او بندہ جنو قرآن پڑھنا نہیں آن دا قرآن پھر بھی پڑھ دا ہے قرآن نال مخبت کر دا ہے قرآن دے نال اے دے نال پیار اے نا ہے اینی مخبت قرآن نال کر دا ہے میرے آقا فرمان مان دینے اڑ اڑ کے قرآن پڑھ دایا کدی رک جاندہ ہے کدی پڑھن لگ پیندہ ہے کدی ٹھہر جاندہ ہے کدی پڑھن لگ پیندہ ہے تے اڑ جاندہ ہے میرے آقا علیہ السلام فرمان دینے ایسے بندے نو رب دورا اجر عطا فرما دین دین
جاؤ دنیا تے چکر لگاؤ کوئی ایسی کتاب نہیں جنوں جناب بندہ اڑ جائے تے اونوں فائدہ ہوئے جاؤ دنیا تے چکر لگاؤ سکولاں اور کالجاں دے اندر بائیو پڑھنے والے کیمسٹری پڑھنے والے فزکس پڑھنے والے ایک دن سبق نہ یاد ہوئے معافی مل جاندی ہے دوجے دن سبق یاد نہ ہوئے معافی مل جاندی ہے تیجے دن سبق یاد نہ ہوئے منہ تے تھپڑ ورجدا ہے عرشاں والے تو کیسا ذکر نازل فرمائے جیڑا پڑھتا ہے انہوں ایک ثواب ملتا ہے جیڑا اڑ کے پڑھتا ہے انہوں دو ثواب ملتا ہے ایسا ذکر نازل فرمایا ہے اور میرے آقا فرماندے نے جڑا قرآن نال پیار کردا ہے قرآن نال محبت کردا ہے کل قیامت دا دن ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب العالمین دی مجلس لگی ہوئی ہے رب العالمین دا دربار لگا ہوا ہے قیامت دا دن ہے تے لوگ سفارش کردے نے پے شفاعت چل دی ہے پے اولیاء سفارش کردے نے پے شوخدا سفارش کر دینے پے اللہ دے نبی سفارش کر دینے پے تے میرے آقا فرمان دینے جیڑا بندہ دنیا تے رہندے قرآن نال پیار کر دے قرآن نال محبت کر دے پڑھ دائے او دے واسطے قرآن بھی سفارش کرے گا سورہ ملک سفارش کرے گی سورہ رحمان سفارش کرے گی اس واسطے میرے بھائی میرے برادر آؤ نا رب دے قرآن نو سمجھیے او دے مانا تے ترجمے تے غور کریے رب دے قرآن نو سینے دے نال لگائیے پھر تے نجات مل جائے گی جے آنکھیں قرآن دی لوڑ نہیں جناب حدیث دی لوڑ نہیں جنج ساڈے مولوی نے کہہ دیتا ہے بس ان جی ٹھیک ہے دین دے معاملے دے اندر تحقیق نہیں کرنے سونے ذرا غور کر دے جانا دنیا دی ہر چیز دے اندر اسی تحقیق کی کرنے ہاں سبزی خریدنی ہوئے انہوں ٹنٹول ٹٹول کے ویکھنے ہاں کتے خراب نہ ہوئے کتے گلی نہ ہوئے دنیا دی ہلکی تو ہلکی چیز خریدنی ہوئے اسی او دے اندر ویننے ہاں کتے نقص نہ ہوئے او سونے ہاں کدی دین دے بارے اے اسی توجہ نہیں کی تھی کہ جنج مولوی نے کہہ دیتا ہے بس ٹھیک ہے دعا کرو اللہ سانو قرآن بھی پڑھن دی توفیق عطا فرمائے اور مصطفیٰ دا فرمان بھی پڑھن دی توفیق عطا فرمائے ایسا ذکر رب نے نازل فرمایا ہے کہ جڑا دنیا چ پڑھدا ہے دنیا تے بھی عزت ہے جڑا دنیا تے رہندیاں پیار کردا ہے کل قیامت دے دن قرآن او دے واسطے شفاعت بن جائے گا سفارش کرے گا قرآن اللہ اے بندہ دنیا تے رہندیاں مینوں پڑھدا رہیا میری تلاوت کردا رہیا اللہ اج میری شفاعت کرنا وا اینو معاف فرما دے کنے تعارف ہو گئے دو ایک رب دا تعارف ایک قرآن دا تعارف اور تیجے نمبر تے تعارف کروایا کعبۃ اللہ دا کعبۃ اللہ دا تعارف بھی رب نے قرآن دی زبانوں کروایا ہے آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اللہ ذل جلال فرمان دینے انا اوالا بیتن وزی للناس الذی ببکتا مبارکن وخدا فرمایا کعبۃ اللہ ہدل للعالمین اسا کعبۃ اللہ نو ہدایت دا مرکز بنا دیتا ہے اور مولا فرمان دینے ربا مدت ہوئی ہے سکھ دیانو ربا مدت ہوئی ہے سکھ دیانو جوگی سانگ بنانے نو جی کر دے او تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے او تیرا در ویکھ تیرا گھر ویکھ
तेरे दर विच रख रख सर्वे का। ओ जिते एक नमाज दिए लख बन दी, ओ जिते एक नमाज दिए लख बन दी, उथे उमरा नगान नुजी कर दे। ओ लख पाप कमा बैठा हज करके, ओ लख पाप कमा बैठा हज करके, शर्मिंदा खां मंदड़ चज करके। ओ पल्ला चुक के काबे दे सीने तो, ओ पल्ला चुक के काबे दे सीने तो, ओ सीना नाल लगाने नू जी कर दे। ओ मेरा जी कर दे मेरा दिल कर दे, सावा गुंबद अखियां दे विच फिर दे। ओ मेरा जी कर दे मेरा दिल कर दे, ओ सावा गुंबद अखियां दे विच फिर दे। ओ जिन सारी दुनिया ठार दिती, ओ जिन सारी दुनिया ठार दिती, मेरा भी ठंड पाने नू जी कर दे। फरमाया काबतुल्ला असी हदायत दा मरकज बना दिता, हदायत काबतुल्ला दे अंदर असा जारी कर दिती। वेंदे नहीं है के पूरी दुनिया दे मुसलमान उत्थे कठे हुंदे ने, रब दे हजूर पेश हुंदे ने, रब दे सामने चुकदे ने। आइए जरा चौथा तार मैं करवांदा जावा। पहला तार रब ने अपना करवाया, काबतुल्ला दा तारुफ करवाया, कुरान दा तारुफ करवाया, हुण रब्बुल आलमीन पाक पैगंबर इस्लाम दा तारुफ करवा रहे ने, कुरान दी ज़बानों करवा रहे ने। फरमाया वमा अरसलनाका, वमा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन। चारे तारुफ करवाए ने ते दस्या लोगो मैं रब्बुल आलमीन, काबतुल्ला खुदन लिल आलमीन, कुरान जिक्रुन लिल आलमीन, और मेरे आका मेरे ते तवाड़े प्यारे आका रहमतल आलमीन। सारे तारुफ करवा दिते ने, सोनिया मैं ते कहा करना, ओ ना प्यार तेरे नाल तेरी मां नहीं कर दी, ओ ना प्यार तेरे नाल तेरा भाई नहीं करदा, ओ ना प्यार तेरे नाल तेरा बाप नहीं करदा, जिन्ना प्यार आमिना दे लाल कर दे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और ए होई ते वजह एक रात दा सन्नाटा मेरे पाक पैगंबर इस्लाम मुसल्ले ते तशरीफ फरमाने, हालांकि नबी दी गलती कोई नहीं, नबी दी खता कोई नहीं, नबी विच ऐब कोई नहीं, नबी गुनाहां तू पाक होया करदा। कैफियत की है ओ कटन राता मुसल्ले ते, कटन रा आता मुसल्ले ते, खलोते पैर सोज जावन, खुदा आखे न जागतना, इबादत ए हो जाई होवे, और कंडे जेड़े सुटन राविच ओना दिया गठड़िया उठावे, दुआवां नाल बख्शावे, शराफत एहो जई होवे। समझ आ रही के नहीं आ रही है? मेरे पाक पैगंबर सलाम दा तारुफ रब्बुल आलमीन करवा रहे, फरमाया सोनिया असा तुहानू रहमत लिल आलमीन बना दिता है, रात दा सन्नाटा है ते मेरे आका मुसल्ले ते तजरीफ फरमाने।
मेरे आका रोई जांदे ने नाले पड़ी जांदे ने रब्बे इन्ना हुन्ना रब्बे इन्ना हुन्ना अज़लल्ला कसीरम मिनन्नास वमन तबियानी फइन्नहु मिन्नी वमन असानी इन्नका गफूरुर रहीम। मेरे पाक पैगंबर इस्लाम रो रहे ने ते सोनिया मेरे पाक पैगंबर इस्लाम दी अम्मी भी दुनिया ते कोई ने जेड़ी चुप करवाए तसलियां दे बेटा क्यों रोंदे हो पै। मेरे पाक पैगंबर इस्लाम दा बाप भी दुनिया ते कोई नहीं जेड़ा चुप करवाया अरशा तो आवाज आउंदी है दुनिया वालेओ की होया जे मेरे नबी दा बाप कोई नहीं की होया जे मेरे नबी दी अम्मी कोई ने की होया जे मेरे नबी दा वीर कोई ने कोई भी नहीं ते मैं जो है वा कोई भी नहीं ते मैं जो है वा। फरमाया जिब्रील जी जी रब्बे जलील की आडर है फरमाया जाना जाके मेरे सोने नु पुछ सोनिया क्यों परेशान हो क्यों रोंदे हो पै। ते मेरे पाक पैगंबर इस्लाम दे कोल जिब्रील आए ने आके अर्ज कर देने आका सोनिया रब्बुल आलमीन पुछ देने पै क्यों परेशान हो क्यों रोंदे हो पै। ते मेरे आका अलैहिस सलाम फरमांदे ने जिब्रील मैनू ते उम्मत दा गम सतारिया नबी रोवे उम्मत वास्ते ते उम्मत ऐसी है बदबख्ती दी इंतहाए उस उम्मत दे सामने नबी दा फरमान पेश कीता जाए आंदे साडे मौलवी दे गल दे खिलाफ है साडे उलमा दे मौकफ दे खिलाफ है रब्बे काबा दी कसम है जिस नबी दे हुंदिया किसे नबी दी गल नहीं चल सकदी किसे नबी दी शरीयत नहीं चल सकदी उस नबी दे हुंदिया तेरे मुफ्ती दा तेरे इमाम दा तेरे शेख दा कौल किंज चल सकदा। जिस नबी दे हुंदिया जिस कुरान दे हुंदिया तौरात भी नहीं चल सकदी तौरात भी नहीं चल सकती। हजरत उमर तौरात दा एक वरका चुकया ते पढ़न लग पे ते मेरे आका दी नजर पई ते मेरे आका दा चेहरा गुस्से दे नाल सुरख हो गया। मेरे भाई मेरे बरादर जेड़ा पैगंबर इतना उम्मत दा खैर खाए उम्मत नाल इतना प्यार करन वाला है उम्मत नू भी हक बनदा कि ओदे फरामीन नू सीनियां दे नाल लगाइए ओदियां सुन्नतां दे नाल प्यार करिए ओदी जुबान दे विचों निकलन वाले अल्फाज दे नाल मुहब्बत करिए। जबरील आके पुछदे ने सोने क्यों परेशान हो फरमाया जिब्रील मैनू ते उम्मत दा गम सता रहा है। फरमाया रब्बुल आलमीन जब वापस गए ना जाके दस्या सोनिया तेरा पैगंबर ते उम्मत वास्ते परेशान है उम्मत लई रो रहा है। फरमाया जिब्रील जा जाके मेरे सोने नू पैगाम दे दे सोनिया इन्ना वल्लो परेशान ना होया जे जिवें तू आखेगा मैं उंजी मन लवांगा। अल्लाह ने वादा कीता है फरमाया वज़ुहा वल्लैल इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुल लका मिनल उला वला सौफा युतीका रब्बुका फतरजा। फरमाया सोनिया इन्ना वलो परेशान ना होया जे जिवें तू आखेगा मैं उंजी मन लवांगा। और कितना खैर खा पैगंबर है मेरे पाक पैगंबर इस्लाम ना एक दिन मस्जिद के अंदर नमाज पढ़ाई ते सहाबा नु पुछदे ने हां भाई किसे ने कोई ख्वाब ते नहीं आया। सहाबा अर्ज करदे ने अल्लाह दे नबी नहीं
تے فرمایا پھر مینو ایک خواب آیا تے میں خواب دے اندر ویکھیا ہے مینو امتاں وکھائیاں گئیاں میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں ایک بہت بڑی امت میں ویکھی میں پوچھیا جبریل اے میری امت ہے فرمایا نہیں نہیں سونیا اے حضرت موسیٰ دی امت ہے تے نالو نہ دینا بینے پھر ایک اس تو بھی بڑی امت ایک بڑا گروہ میرے سامنے پیش کیتا گیا جبریل آندے نے سونے اے تواڈی امت اے تواڈی امت تے خوشخبری ایوے جڑے بندے 70,000 بندے اگے اگے آ رہے نے اللہ اینا خوش نصیباں نو بغیر حسابوں ہی جنت عطا فرما دین گے دعا کرو اللہ سانو بھی انہاں خوش نصیباں دے اندر شامل فرما لے میرے آقا علیہ السلام نا اس واقعے تو بعد جلدی نماز پڑھ کے تے گھر تشریف لے جاندے ہیں دو دن صحابہ ویکھے صحابہ نے پوچھا اللہ دے نبی خیریت تے ہے وے تسی جلدی نماز پڑھ کے تے گھر تشریف لے جاندے ہو تے میرے آقا فرماندے نے پروانیوں جس دن دا میں خواب ویکھیا ہے میں تے او دن دا رب دے اگے دعاواں کرنا وا پیا عرشاں والیاں امت بہتی ہے 70,000 بندے تھوڑے نے تواڈے نہیں رولا پیندا الیکشن دے دور دے اندر کہ ساڈی ایڈی وڈی جماعت ہے سانو دو سیٹاں ملن ڈیاں نے تین سیٹاں لبدیاں نے پیاں سانو بہتا کوٹا ملنا چاہیدا ہے بہتیاں سیٹاں ملنیاں چاہیدیاں نے میرے آقا فرماندے نے عرشاں والیاں امت بہتی ہے 70,000 بندے تھوڑے نے اس پیغمبر نو رب العالمین کہہ رہے نے وما ارسل وما ارسلناک الا رحمۃ للعالمین اس نبی نو رب رحمۃ للعالمین کہہ رہا ہے اور کیسا عظیم نبی امت دا خیر خواہ نبی حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن رات دا سناٹا اے تے پاک پیغمبر اسلام میرے گھر دے اندر تشریف فرمانے میں کی ویکھیا کہ اللہ دے نبی اچانک اٹھے نے اپنی چادر چکی ہے دروازہ کھول کے تے باہر نکل جاندے نے تے میں سوچیا کہ تے اللہ دے نبی کسے اور بیوی دے گھر نہ جا رہے ہون میرے دل دے اندر شیطان نے خیال پیدا کر دیتا میں اٹھی تے آپ دے پیچھے پیچھے جا رہی ہاں آپ دے پیچھے پیچھے چلنیا پئی میں کی وینیا کہ اللہ دے نبی جنت البقیع دے اندر غرقۃ البقیع دے اندر جا کے تے فوت شدہ انساناں واسطے دعا کر دین پے او سونیا میرے آقا زندہ امت واسطے تے دعا کر دے کر دینے جڑے فوت ہو گئے نے میرے آقا انہاں واسطے بھی دعا کر دینے پہ حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دعا کر دینے پہ تے جدو واپس آن لگ گیا میں آپ دے اگے اگے جلدی جلدی دوڑ دین آکے اپنے بستر تے لیٹ جانی تے میرے آقا تشریف لے آئے میرے آقا پوچھ دین عائشہ کی مسئلہ ہے تیرا سا کیوں پھلیا گویا تے حضرت عائشہ فرماندیاں نے میں نہ مسئلے نو چھپان دی کوشش کی تھی تے میرے آقا فرماندے نے عائشہ ماجرا جڑا ہے نا گل جڑی حقیقت ہے او دس دے نہیں تے عرش والا خدا مینو وہی کر کے دس دے وے گا تے حضرت عائشہ عرض کر دیاں نے آقا سونیا جدو تسی اپنے گھر دے وچوں نکلے نا تے میرے دل دے اندر اے خیال پیدا ہویا کہ شاید کہ تسی کسی اور بیوی دے گھر جا رہے ہو کسی اور بیوی نو ملن جا رہے ہو تے میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ میرے کول تے جبریل
ਆਏ ਸਨ ਉਹਨਾਂ ਆਖੇ ਮੈਨੂੰ ਰੱਬ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਕਿ ਸੋਨਿਆ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਤਰਫੋਂ ਆਰਡਰ ਹੈ ਅਗਰ ਤੁਸੀਂ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਮੁਰਦਿਆਂ ਵਾਸਤੇ ਫੌਤਚੁਦਾ ਇਨਸਾਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੋ ਤੇ ਅੱਜ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਨਬੀ ਨੇ ਉਮਤ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਾਸਤੇ ਬਿਸਤਰ ਛੱਡਿਆ, ਬੀਵੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਛੱਡਿਆ ਏ ਤੇ ਜਾ ਕੇ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਦੇ ਅੰਦਰ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ ਪੈ। ਉਮਤ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਬੀ ਨੂੰ ਇੰਨੀ ਹੈ, ਉਮਤ ਦੇ ਨਾਲ ਨਬੀ ਨੂੰ ਪਿਆਰ ਇੰਨਾ ਹੈ, ਇਸ ਨਬੀ ਨੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਵਮਾ ਅਰਸਲਨਾ ਕਾ ਇਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ। ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੇ ਤੈਨੂੰ ਇਸ ਅਜ਼ੀਮ ਨਬੀ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਬਣਾ ਦੇ ਔਰ ਕਿਤਾਬ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਸੁਬਹਾਨਕ ਅੱਲਾਹੁਮਾ ਵ ਬਿਹਮਦਿਕਾ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹ ਇਲਾ ਅੰਤਾ ਅਸਤਗਫਿਰੁਕਾ ਵ ਅਤੂਬੁ ਇਲੈਕ। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد। اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد। ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار। رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا। اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين। اللهم اشف مرضنا ومرضى المسلمين والمسلمات اللهم اشف مرضنا ومرضى المسلمين والمسلمات اللهم لا مانع لما آتيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين।